I am F نے اک واری فیر مستقل ٹیکس عائد کرن دا مطالبہ کر دتا۔ I am F دی سخت مزاحمت مگروں حکومت نے سیلاب ٹیکس، فلڈ لیوی عائد کرن دا ارادہ ترک کر دتا ہے۔ تاہم حکومت نے جی ایس ٹی، جو کہ 17% سی، ودھا کے 18% کرن دی تجویز دتی ہے۔ I am F دیاں شرطاں اتے نہ صرف گیس دیاں قیمتاں وچ وادھا کر دتا ہے، بلکہ بجلی نرخ وی ودھان دا اعلان کر دتا ہے۔ حکومت اج وفاقی کابینہ دے سامنے مختلف ٹیکس تجویزاں وی پیش کرن جا رہی ہے، تاں جے صدارتی آرڈیننس دے ذریعے اضافی 170 ارب روپے دے ٹیکساں دی منظوری لے سکے۔ ایہہ سب کجھ ایہناں حالات وچ ہو رہیا ہے جد کہ عوام مہنگائی دے بوجھ تھلے پس رہی ہے۔ ساڈا المیہ ایہہ ہے کہ سارے ٹیکساں دا بوجھ شہری طبقیاں اتے پا دتا جاندا ہے۔ تنخواہ دار طبقہ سب توں ودھ متاثر ہوندا ہے۔ صنعت و تجارت اتے جیہڑے ٹیکس لائے جاندے نیں، اوہ وی صارفین نوں ادا کرنے پیندے نیں۔ دیہی علاقیاں وچ چھوٹے کسان ودھدے ہوئے ٹیکساں دی زد وچ آؤندے نیں۔ وڈے وڈے زمینی قطعات رکھن والے زمیندار فیر وی بچ نکلدے نیں۔ جے کوئی بالواسطہ یا بلا واسطہ ٹیکس زون وچ آوے وی تے اوہ اپنے سیاسی اثر و رسوخ دے کارن بچ نکلدا ہے۔ I am F قسط دے حصول لئی حکومت ولوں منی بجٹ لیان دی وی تیاری ہو چکی۔ ہن تجویز وی زیر گردش ہے کہ کسے طرح نان فائلرز نوں وی ٹیکس دی زد وچ لیایا جاوے۔ ایہہ انج دے حالات نیں جنہاں وچ ترسیلات زر وچ وی کمی آ رہی ہے۔ زر مبادلہ دے ذخائر وی تشویشناک حد تیکر گھٹ ہو چکے نیں۔ اینی مہنگائی ہے کہ عوام دیاں چیخاں نکل رہیاں نیں۔ کابینہ نے اس گل دی وی منظوری دے دتی ہے کہ عوام نوں بجلی دی مد وچ 76 ارب روپے ادا کرنے ہون گے۔ I am F دے معاہدے لئی Memorandum of Economic and Financial Policy دا مشورہ حوالے کر دتا گیا ہے۔ ایہدا جائزہ لین لئی وی مذاکرات ہون گے۔ ایہناں حالات وچ عوام نوں ریلیف دین دا ذکر کدھرے وی نہیں۔